عزت دی قسم اتنے دل نرم انہاں دے ہو گئے نے اگر نکا جی انہاں کو چرم ہو جاوے ان تے گھر بھی چھوڑ وینے مثال دے طور تے میں گل کرنا چاہنا اے آقا حضور مدینے دے تاجدار جنگ واسطے گئے نے رب دی تے جناب والا کوئی غلام دی ڈیوٹی لئی تو مدینے ڈیوٹی کرنی ہے اگر کہ صحابی دے گھر دودھ دی لوڑ ہوے دودھ پہنچاونا اگر کہ گھر بالن دی لوڑ ہوے بالن پہنچاونا اگر کہ گھر سودا دی لوڑ ہوے سودا پہنچاونا ایک صحابی رسول دی ڈیوٹی لگی مدینہ پاک دے اندر ابے والا ایک مائی صاحبہ نے آکھیا میرے ویرا میرے گھر دا پالن مکہ پیا زما پالن دیاں دے صحابی رسول جنگل دے پالن کٹ کے آ رہے ہیں اج نکیاں نکیاں چال دیواریاں اونچیاں چال دیواریاں دا آرڈر کوئی نہیں ہے اس دی کچھڑی بڑی بھاری ہے ابے والا جی 80 لوگ ٹھکڑیاں چا کے ٹول تو اپنے گرانے نے اپنے گھراں دے نے کوئی کچھڑی بڑی بھاری ہے او کہندا میں بڑی مشکل دے نال پیان آیا میں دیکھا میرے سپیر بھائی جان دروازہ میں نہ جے دور ہے میرے دل میں خیال آیا کہ کچھڑی بھاری ہے اج چار دیواریاں دا آرڈر کوئی نہیں نکی نکی چار دیواری ہے میں اس نو چار دیواری تو کچھڑی اندر وگا دینا میں آسانی ہو جاوے گی لیکن دیکھو تو صحیح میرے کریم رب العالمین دے یار دیاں ہر کام دے وچ کتنی حکمت ہے میرے رب العالمین دے یار نے فرمایا او کائنات دے وسن والے لوگو اگر کہ مومن بھی آدے پوئے تے ویندے تے ہنجے اندر داخل نہ ہوئے دروازہ ترے واری کھڑکائے اس وجہ دے نال کہ ترے واری دروازہ کھڑکاواں میرے مدینے دے تاجدار دی سنت ہے ہنجے کہندے گھر منہ پا کے نہیں وینا ہے اجڑیاں چار دیواریاں بنائیاں گئیاں اسلام نے کتنا حسن رکھیا گیا کہندے سونیا میرے دل میں خیال ہے کہ گھٹی بھاری ہے دروازے تک پہنچنے واسطے مشکل ہو جاوے گی اتھی میں گھٹی اندر بگا دینا اور صحابی رسول گھٹی اندر بگاوان لگے نے ویکھیا پیڑے دن مائی صاحبہ پیاں نانیاں نے انہاں تے نظر پئی جناب دل وچ برا ارادہ پیش ہویا گھٹی نو وگا کے دے دوڑے نے او جناب والا ابو مائی صاحبہ دی نظر پئی او دوڑ کے کمرے وال جا رہی ہے کہ اللہ دا نام ہی میرے پیر بھائی اللہ کو ڈر جا اللہ کو ڈر جا اللہ دا خوف کرنا اس لیے جناب دو قدم چاہے نہ اس مائی صاحبہ دے دل زبان تے اے لفظ آیا ہے اور میرے جناب والا پیر بھائی اللہ کو ڈرنا یہ جملہ میری زبان دے انہاں دی زبان تے آیا میرے قدم رک گئے نے میرے دل میں خیال آیا کہ میں کے کر بیٹھا ہوں ان او لوگ ہے لوگوں جو کعبے دا طواف پہ ہونا ہے حضور پیر کرم شاہ صد الازدی رحمت اللہ تعالی علیہ فرمانے ہیں انہاں دے دل اتنے سخت ہو گئے ایک بابا جوان دیو نل طواف کرن واسطے آئے یا بیت اللہ شریف جن طواف پہ کریں یا طواف دے دوران انہاں دی جوان بچی نو کوئی اغوا کر کے لے گیا یا جناب اس بوئے تے گیا کہ لوگوں میری جوان بچی جو اغوا ہو گئی ہے دی عزت تال تار ہو جاوے گی لیکن ہر بوئے تے گیا لیکن کہیں بوا نہیں کھڑکایا جناب کھولیا انہاں کھاڑی قبیلی سرداری دا نظام ہے اگر اسی اساں سرداری آخنے تیڑے نال ناراض ہو جاوے گا دیکھو جتھے جوان بچیاں دی عزتاں لٹیاں جا رہی ہیں اس ماحول دے میں میرا سونا مدینے دا تاجدار اللہ دا احسان بن کے آیا رب العالمین دے یار نے آ کے اس دور دے انج پرورش کیتی ہے ہاتھ میں تائی دی بچی میرے حضور دی بارگاہ دے اندر آندی ہے اللہ رب العالمین دے یار نے ویکھیا سر ننگی ہے حضور نے اپنی مزمل والی چادر دے سر دے کیتی ہے صحابہ کرام دی چیخاں نکل گئیاں نے حبیبی یا رسول اللہ جس کملی دیاں خدا تعالی قسماں کہنا ہے جس کملی دی چھاں واسطے سڑیاں بچیاں ترس گئیاں نے اے کافر دی بچی دے سر دے دوپٹہ چادر کیوں پہ پہنے ہو اللہ رب العالمین دے یار نے فرمایا اور کائنات دی وسن والے لوگوں میں رب قدیر دا احسان بن کے آیا ہوا میں اس وجہ دے نال کافر دی دھی دے سر دے کپڑا پہ رکھے نہ ہوا میں کائنات والے نو دسن واسطے آیا ہوا کہ دھی ہوندی ہے بھویں کہیں کافر دی کیوں نہ ہو اتنے دل سکت ہے جناب نرم ہو گئے نے وہ کہتے میری نظر پئی ہوتے جناب والا میں دوڑ کے واپس آیا اپنے گھر دے اندر آیا میرا دل لرز گیا ہے اج نمازم نہ پڑھ کے اجے دل نہیں لرزنے ماں پیواں دھکے مار کے بھی اجے دل نہیں لرزنے بہنا بھراواں دے حق کھا کے بھی اجے دل نہیں لرزنے لتاں قبراں دے نال لگیاں گئیاں نے بعد بھی اسی حق کھا کے دیاں بنا دے حجاں تے ٹر وینے آ اتنے محفل میلاد کراواں تو بعد بھی 5 وقتی نماز اسی آدھی کوئی نہ بن سکے حضور دے میلاد تو پہلے ماں پیواں دھکے لگنے پے اج بھی کدے دھکے پہلے وینے تے میلاد بناواں دے فائدے کوئی نہیں ہے او جنہ ویلے وچ ماواں دکھی ہون او جنہ ویلے وچ بہنا بھراواں دکھی ہون جنہ ویلے وچ ماں پیو دکھی ہوئے رب دی عزت دی قسم اوتھے کی سماج دے وچ کھٹی آئے اللہ دی عزت دی قسم اس غلام جیسے نظر پئی جناب والا دوڑ کے گھر آیا آکھن لگا دی اج میں اتنا بڑا جرم کر آیا میں تج رب قدیر دی بارگاہ دے وچوں کہ کدی میرے اس جرم دی وجہ دے نال میرے بیڑے تے پتھراں دی بارش نہ ہو جاوے میرے بیڑے دے کوئی خدا تعالی عذاب نہ آوے اس محفل دے آن والے ہو میرے بھائی کرام صاحب دی دعوت تے آن والے ہو
میں بھی اتنا دور آیا تسی اب آپ بھی آئے ہو میں وقت ضائع نہ کرنا چاہنا اور میں دسنا چاہنا وا سوال تو دیتے کرنا چاہنا اس دی تے صرف بے خیالی دے نظر گئی ہے اس عالم دے نہ گویا کہ میری بچہ دے نال کدی رب دا عذاب میرے ویڑے تے نہ آ جائے دینو کہندا دیے تیرا پیو بڑا وڈا جرم کر کے آیا ہے میں تیرا بیڑا چھوڑ کے جا رہا ہوں ہو سکتا میرے وجود دی وجہ دے نال گندے وجود دی برکا وجہ دے نال ای نہ ہوے میرے ویڑے تے خدا دا عذاب نہ آ جائے اج میرے ویرو کدے سوچے حضور دی محفل چان لیا اور کتنے تھیڑے ہو گئے اج گواجے تے خدا دا گھر ہے اساں نماز پڑھن کوئی نہ گئے اج کتنی زبان تے گیتاں سجائیاں نے اج دے دن وچ اساں کتنی بد نظریاں کیتیاں نے اج دے دن وچ اساں کتنے جناب غلط گل سنے نے اج کتنے اج دے دن وچ حرام کاریاں دے پاسے کتنے اج پیر ٹر کے گئے نے میرے ویرو کدے دل وچ خیال آیا کہ کدی میری وجہ دے نال گھر وچ نوسط نہ آ جائے اج میری مائیاں بہنوں تسی گھر وچ دعوے کرنی ہو کہ گھر وچ جادو آ گیا کیوں نہ آ گیا بربادی ہو گئی کوئی کس سے جھوٹے فرادی کول کوئی کس سے جھوٹی فرادی کول جا رہا کتنے پیڑے ان کا خبیثہ نہیں ہو جا رہے ہیں اور میرے ویروں میرے کملی والے آقا صاحب اسلام نے فرمایا یا اللہ دی بارگاہ جلد کی ٹیم مولا ہر امت اجے ایک برکت والا ٹائم تے میری امت میں کوئی برکت والا ٹائم دے یا اللہ فرمایا سونے اگلی امت دے ناز ہو رہے تیری امت نال ناز ہو رہے اس وجہ دے نال کہ تو ہی اپنی امت نال پیار کرے نا تے میں بھی اپنی امت تیری محبوب تیری نسبت دی وجہ نال امت پیار کرے نا اگلی امت میں برکت والے ٹائم دیتی ہے من دے محبوبہ تو پسند کر تو اپنی امت واسطے کیڑا برکت والے ٹائم منگنا رب العالمین دے یار نے رب کائنات دی بارگاہ ہاتھ اٹھائے نے یا اللہ اگر میری امت برکت والے ٹائم دینا چاہنا تے میں تیری بارگاہ عرض کرنا کہ میری امت فجر والے ٹائم برکت عطا فرما دے فجر والے ٹائم برکت عطا فرما دے حضور نے منگا میری امت دی برکت والے کیڑے ٹائم ہے فجر والے ٹائم فجر دے ٹائم تے منگا کرو اڈی فجر کیڑے ویلے ہوندی 10 بجے 11 بجے وقت اس ویلے نوسط آ گئی جادو آ گیا ٹونا آ گیا جس ویلے وچ نہ کدے نماز ہوئی جس ویلے وچ نہ کدے قرآن دی تلاوت ہوئی میرے رب العالمین دے سونے یار نے فرمایا جس ویلے وچ سورۃ بقرہ پڑھی جائے جس ویلے وچ قرآن دی تلاوت پڑھی جائے اور اجے تو وہ دور بھی لگا گیا کہ اسی نکے نکے ہنن تے سڑی مائی صاحبہ یا دادا جی نانا ابو اے ویڑے وچ منجی گھد کے نا تے قرآن پڑھنے پہ ہوندے تے قرآن پڑھنے میں نکی جی بچی بھی نا دور کے تے سرے تے دوپٹہ کٹ کے آوے نہیں ابو جی کے پڑھنے پہ ہو ہے نا توجہ آج ان چیزاں خالی نکی جی بچی بھی پتہ لگ وینے بھئی صرف دوپٹہ کر کے آنا کوئی عام شے نہیں اور ان اکثر تسی بزرگ بیٹھے ہو جنہاں اپنی نمازاں اپنے دادے کو پڑھیاں باپے کو پڑھیاں والدین کو پڑھیاں آج تو مانوں نے چل گئیاں آج انہاں بیڑے وچ کنج برکت آوے روح بیان دی حدیث پاک پیش کر کے اجازت چاہنا میرے آقا حضور مدینے دے تاجدار فرمانے میری مائیاں بہناں کر سماعت کریاں تے توجہ کرے آئے اگر نہیں تے گھر دے سربراہ ہونے دی نیت نال میرے پیغام ضرور کھڑائے اور جو لوگ دعویٰ کریں کہ گھر میں جادو ہے برکت ہے اتفاق نہیں ہے نہ اپنا حوصلہ نہیں ایک اور کرے آئے میرے آقا حضور پر میں نے پہلی وہی حضور دوتے آئی روح البیان شریف دی حدیث پاک ہے وہی آئی میرے آقا حضور گھبرا گئے گھبرا کے اندر آئے تے آپ نے فرمایا اے خدیجہ زملونی میں نو چادر اڑا دو حضور نو چادر اڑائی گئی میرے آقا حضور نے فرمایا خدیجہ میں نو ویڑے وچ کوئی شے دسنی پئی حضور نے فرمایا ویڑے دسنی پئی ام المومنین فرمانے میں دروازہ بند چا کیتا میں کہا سونے ہن بھی نظر آنی پئی حضور نے فرمایا ہن بھی نظر آنی پئی تھوڑی دیر بعد میں باری بند کیتی میں کہا سونے ہن بھی نظر آنی پئی میرے آقا حضور نے فرمایا ہن بھی نظر آنی پئی تھوڑی دیر بعد آپ فرمانے میں کو پردہ چا کیتا میں کہا سونے ہن بھی نظر آنی پئی میرے آقا حضور نے فرمایا ہن بھی نظر آنی پئی آپ فرمایا ام المومنین فرمانے تھوڑی دیر تو بعد میں کی کیتا اپنے سر تو تھوڑا جا دوپٹہ ہٹایا کتنا دوپٹہ ہٹایا تھوڑے جے دوپٹہ ہٹایا تھوڑے بال مبارک سامنے کیتا میں کہتی سونے ہن بھی نظر آنی پئی حضور نے فرمایا نہیں خدیجہ ہن نظر نہیں آنی پئی سائیں گئے تو بکری گل لے ہو سکتا میں مقامی خطیب ہاں ہو سکتا تسی نکا خطیب سمجھ کے میری گل نکا کھنائے لیکن دل دیا تختیاں تے جملہ لکھ کے وجائے رب دی عزت دی قسم ہے حضور نے فرمایا خدیجہ کیا ہن بھی نظر آنی پئی فرمایا نہیں خدیجہ نے کی سونے ہن بھی نظر آنی پئی فرمایا ہن نظر نہیں آنی پئی خدیجہ خوش ہو کے کہنی نے سونے مبارک ہوندے او جڑی شے نظر آ رہی پئی کوئی شیطان نہ ہے رب دا فرشتہ ہے سبحان اللہ شیطان نہ کی ہے رب دا فرشتہ ہے خدیجہ تانوں کی پتہ لگیا کہ سونے تساں آپ فرمایا کہ جنہ ویڑے وچ دیاں دے سر کجے ہون اچھی آکھ دے سبحان اللہ جنہ ویڑے وچ دیاں دے سر کجے ہون انہاں ویڑے وچ کدے شیطان جھاتی مال سکدا نہیں شیطان انہاں ویڑے وچ
چاہتا جنہ بیڑے میں جناب والا سر ننگے ہو جاندے نے اج میرے ویرو اگر سر کٹے ہون تے رب دے فرشتے آندے کدے سر ننگے ہو جاواں تم نہ گھر میں شیطان آندن شیطان اسن تے نوستان اسن یا نہ اسن علیہ کے نام علیہ نوستا آج میری ویڈیو اسی کس نکلتے جا رہے ہیں آج کس پاسے جا رہے ہیں بے انتہا محفلیں ہو گئی ہیں پتہ نہیں کتنے مہنگے خطیب بلائے گئے لیکن تبدیلیاں نہیں آئیاں میرے ویڈیو تبدیلیاں حسن شریعت دینے واسطے آیا کہ اس صحابی رسول صرف ایک نظر پئی اس وجہ دے نال اپنا گھر تک چھوڑ گئے کدی میرے اس نحوست دی وجہ نال میرے اس برے عمل دی وجہ دے نال میرے گھر تے کوئی عذاب نہ آوے کدی تو سوچیا کہ میری نماز نہ پڑھن دی وجہ نال میرے ویڑے تے کوئی عذاب نہ آوے قرآن دی تلاوت نہ کرن دی وجہ دے نال حرام دا پیسہ کرن دی وجہ دے نال کدی میرے تے عذاب نہ آ جاوے چغلی مارن دی وجہ نال عذاب نہ آ جاوے کتنے دے حق کھا دین کدی اس وجہ نال میرے تے عذاب نہ آ جاوے میرے ویرو ٹرالی تو ہتھ نال وجوی اس وقت تک تبدیلی نہیں آوے گی پرانے لوگ بیٹھو خو ہمیشہ اندرے پانی نال بھری نہیں ہے اتو پانی آما نہ ان دڑے بہنے ہے آج تک خو انہیں چلنے پہن اپنے اندروں چشمے اگلے اسی اپنے اندروں بھول گئے ہیں فرمایا سی نا کہ اپنے آپ پہچان بندے اگر اپنا آپ پہچاتا تو رب دا ملن آسان بندے لیکن اسا اپنے آپ پہچانا نہیں حضور دی صورت خدا تعالی اڈا انعام کیتا ہو جنہ تے گلیاں تے ٹرن دا ڈھنگ بھی سانو سکھا دیتا ہے جنہوں نے سمن دا ڈھنگ بھی سانو سکھایا پانی پیواون دا ڈھنگ بھی سانو سکھایا اللہ اکبر کبیرہ سارا کچھ میرے آقا حضور نے فرمایا میری مثال تلے نال انجی آ رہے فرمایا جی میں کہ بند دی ڈاچی چھڑا گئی اٹھنی چھڑا گئی نپن دی کوشش کی تھی ہر بندے آکھا ہی نپو کہیں نپو فرمایا کہ کوئی قابو نہ اچانک اس مالک آ گیا مالک کہنا ہائے اٹھنی مہندی اے حال کے کہا چھوڑو سا میں آپ نپ گینا اس انج پچکارا نا اٹھنی قریب آ گئی اس اٹھنی دی منجر تے ہاتھ پھیرا لت والا کے پہنا اٹھنی مہندی ہے سجنو اساں سنبھالنے طریقہ بھی ماں آنا میرے آقا حضور نے فرمایا جس بھی کلمہ پڑھا لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی امت مہندی اساں سنبھالنے طریقہ بھی ماں آنا کہنا چوک ہے جس چوک دیتے میرے آقا حضور نے رہنمائی نہیں کی تھی ہے میری ویڈیو کمزوریاں تو سارے پاسوں کمزوریاں حضور دی سیرت سارے سامنے موجود ہے حضور دی سونی سنت سارے سامنے موجود ہے اسی اس وجہ دے نال گلی گلی حضور دا میلاد سجانے ہیں رب دی دتیوں یہ شاناں دا ذکر کرنے ہیں حضور دی صورت دا ذکر کرنے ہیں حضور دی سیرت دا ذکر کرنے ہیں اگر کوئی کمزوری ہے تے اڈے پاس ہوے تاکہ حضور دی سیرت دا ایک ورقہ اسی بے اپنا لویے رب دی عزت دی قسم ساری زندگی بن جاوے میں آخری مثال مسجد شیر ربانی وچ جڑی دتی ہے میں اوہی دے کے چاہنا یار اسی تے حضور دا کلمہ پڑھنے حضور دی غلامی ساڈے کول اتنی بڑی امیری ساڈے کول میں جنوے تو یا 82 تو زیادہ مرتبہ پورے قرآن اللہ پاک نے سبھی آکھا یا ایھا الذین آمنو اے ایمان والو حالانکہ اگلیاں قوماں جس میں اللہ پکارا فرمایا مسکینوں اے یتیموں اے غریبوں اساں غریب بھی نہیں آکھا اساں یتیم بھی نہیں آکھا اساں مسکین بھی نہیں آکھا جتن بھی رب نے فرمایا اے ایمان والو حضرت عبداللہ بن عمر فرمانے نے غریب اساں کیوں نہیں آکھا گیا یتیم اساں کیوں نہیں آکھا گیا مسکین کیوں نہیں آکھا گیا فرمایا اس وجہ دے نال کہ جس حضور نے کلمہ پڑھا وہ کدے غریب ہو ہی نہیں سکتا حضور نے جس کلمہ پڑھا وہ غریب ہو ہی نہیں سکتا اسی تے بھائیا نقل ہے او حضور مدینے دے تاجدار او اما حلیمہ چاہ کے آئی گئی تے حیر اسود نہ بوسہ گرنے واسطے بھائی میں گھینا تے حیر اسود آکھا ہے بھائی نہیں مائی توں تکلیف نہ کر میں آنا کہ حیر اسود 2 قدم اگے تھی کہ حضور دا بوسہ گھدایا میرے آقا حضور تے اتنے لجپال ہے فرمایا آ عمر آج بنا کعبے لیکن سونے کیوں فرمایا اساں ایک بچپن دا بدلہ مولنا کیوں جی سونے بچپن حیر اسود اساں ایک واری چمہ یا نا اسی بھی اساں ایک واری چمہ گئے لیکن قیامت تک چمی نہ رسی اتنا رسول اتنا محبت کرنے والا اور جنہ لوگا پتھر مارے میرے آقا حضور انہوں نے گھر نہیں انہوں نے دیتے اور یہ میلاد منانے والے نے انہوں نے گھر کو تھوڑی دن دیوان گئے بھائی آقا نے اتنا پیار کرنے والے نے محبت کرنے والے نے اس محبوب دی کدے نکی جی نقل اپنا لبیے نا رب دی عزت دی قسم رب ساڈے کل ٹوٹا ول نہ ویکھے گا کہ یار دی نسبت دا صدقہ ساڈے تے کرم فرما دے میں مثال دیتی گئی اوتھے بھی جانا چاہنا گفتگو اس سے ختم کرنا چاہنا حضرت ہو سکتا میں اس نیت نہ پہنچ سکا ہوں تجھے خاموشی دی وجہ نال کیونکہ میں بولنے والا بندہ اور نال جڑے لے کے چلنے والا بندہ حضرت ہو سکتا تجھے سما خراشی کیتی ہوئے تو سا محسوس ہونا پہ ٹائم لیکن میں ایک مثال دینا حضرت موسیٰ علیہ السلام دا ایک قوم دا بندہ ہے آپ تے ایمان نہیں گر کے آئے آپ دا کلمہ کوئی نہ پڑھا آپ دی غلامی اختیار کوئی نہ کی تھی وہ کی کریں دیا اللہ نے کلیم نے نقلہ کریں دیا اللہ نے کلیم جو کھنڈوا باندھے ہیں کھنڈوا باندھ کے ٹر پڑھا
اللہ نے کلیم ہتھے میں سوٹی گن کے جو تلنے انجا رو تلن لگ پوندا ہے اللہ نے کلیم جو اجنے انجا رو اجن لگ پیا جو پینے جان کے نقلاں بنا کے نا آپ نے نقلاں بنائے ساری زندگی نے غلام نہیں ہویا کلمہ نہیں پڑھا غلامی جو نہیں آیا نقلاں پہ بنا کے تلنا ایک دن اللہ دے کلیم دی جناب والا اسرے اللہ نے طرف آرڈر آ گیا قوم فرعون غرق ہو گئی دریا دے وچ تے واپس آنے پہ اللہ نے کلیم جسے سارے غرق تھی گئے فرعون نہیں تے واپس آئے تے تکات بھئی اس نے گلیوں میں سارے ان جڑے نافرمان ہیں مر گئے تھے او بابا جو ہے نا اجے وطن ہے گلیوں میں وہ بابا گلیوں میں وطن ہے اللہ نے کہی بھائی کہ خدایا سارے نملنے والے نست و نابود ہو گئے تے ای کیوں وطنا ہیں جے اسلام برباد نہیں کیتا اور جملہ سنے اگر جاگنے پہ ہو دیکھ بات جماعت ہو گیا کو سبحان اللہ کیونکہ میں اپنا جملہ ضائع نہ کرنا چاہنا فرمایا سونیا ای کیوں وطنا سارے برباد ہو گئے اللہ فرمایا کلیمو غصہ اسام ہی آیا کہ ساں اسی برباد کر دے دل اڈا بھی کرنے ہے کہ ساں اسی تباہ برباد کر دے دل اڈا بھی کرنے ساں غرق کر دے لیکن اس لئے عذاب والے پاس سے میں ارادہ کرنے ہوں نا کہ دی پگڑی توڑی پگڑی نہ ڈلنی گئی ایدی پگڑی توڑی پگڑی نہ رلنی گئی ایدی سوٹی توڑی سوٹی نہ رلنی گئی ایدی ڈول تھری ڈورا نہ رلنی گئی ایدی اجھن تھنے اجھن نہ رلنا یا اس وجہ دنال میں حیاء کیتا ایسا عذاب نہیں دیتا اور میرے ہاتھ بدے ویکھو اس محفلی ملاد چاند والے ہو میرے بھرا نے غریب ہو کے حضور دا ملاد سجایا ویڑا سجایا اساں بلایا تساں بلایا ضائع نہ کرنا چاہنا اپنا ٹائم تے نہ تدا اور میرے ہاتھ بدے ویکھو اور موسیٰ اسلام دا امتی بھی نہ ہوئے کلمہ بھی نہ پڑھے غلامی بھی بھی نہ ہوئے نہ فرمانی دیتے ہوتے اللہ دے کلیم دی نقل چا کرے اور خدا اساں عذاب نہیں دینا یہ محبوب دا کدے کلمہ پڑھ کے حضور دی غلامی وچ آ کے اور ان جو جو سونا اٹھا ان ٹروے گلیاں وچ جو سونا ٹرا اور ان پگ بندو جی میں سونے نے پگ بدی ان داڑھی رکھو اے جی میں سونے نے رکھی ہے ان ککھ رکھ لیا جے کل ککھ رہ جان گے اونچی آواز سبحان اللہ میرے ویرو میرے بھائیو آؤ ضرورت کے سنبھل دیے اس وقت اسی اعمال دے وچوں بالکل خالی ہو گئے ہیں اللہ دی بارگاہ دعا فرماؤ کہ رب العالمین لجپال محبوب مصطفیٰ دی غلامی اساں صحیح معنی وچ نپن دی ہمت و توفیق عطا فرمائے